ہن اگا 15 شعبان آون والا ہے. ہن وکھیا ہے مولویاں تے صوفیاں نو جناب کے شب برات ہے. کیا ہے اے جناب کے عید ہے. اے کہیں کراڑ دی عید تو ہو سکتی ہے مگر کہیں مسلمان دی عید. بولو شاباش. کیوں مسلمان قوم دیاں عیداں کتنیاں؟ بولو شاباش. مسلمان قوم دیاں عیداں کتنیاں؟ 2 عیدیں رمضان المبارک تو بعد علی عید عید الفطر تے قربانی علی عید. اے 2 عیدیں مسلمانہ دیاں تے ہن مولویاں کے کتنا عیداں بنا دیتیاں. کوئی 15 علی عید تے کوئی 12 ربیع الاول نو عید بنائی کھلوتا ہے تے او دے نال جشن وی وال جناب کمال ویکھو. اے 15 شعبان دی رات آکے جڑے ویلے آوے اس ویلے بڑے آکے خرچے کرنے چاہی دین. حلوے پکاونے چاہی دین, سیویاں پکاؤ, چاول پکاؤ, بریانیاں پکاؤ, گوشت پکاؤ, فلانی شے پکاؤ. ظہر نال پکاونا شروع کر دے تاکہ چنگے تکڑے کھانے جڑے نہ تیار ہو ونجنو. کیوں کس واسطے پہ پکیندے ہو کدے کرنا ہی نے؟ آکھے ایک گل لے آئے اساں اپنے وڈکیاں دے روحانیاں نو دیونا ہے. میں اپنے ابے واسطے پیا کردہ جناب حلوے ابے نو کھواونے. کوئی آدھا میرا ڈاڈا مر گئی آئی تا میں اس دی روح واسطے پیا کرینا. کوئی آدھا میں ڈاڈی واسطے پیا کرینا. کوئی آدھا میں فلان واسطے پیا کرینا. ہون عقل کرنا چاہی دا ہے جٹا نوی ایک کر دے انہاں واسطے پنتے ایڈو سچین دے کوئی نہیں کہ مولوی تے صوفی تے سویرے دا ڈھڈ خالی رکھ کے مالشاں کرندہ کھڑا ہے کہ ہووے اثر تے میرا کم بڑے. اے تا کھاونا ملا ہے, کھاونا پیر ہے, کھاونا صوفی ہے, کھاونا طالب علم ہے, کھاونا انہ ہے. تے تو آدھا میرے بابے نو پجدہ پیا ہے کہ بابے نو کھواونا ہی تو وقت غیرت کر وقت کوئی غیرت دا پیالہ پیل ہے. یہ تیرے اندر کوئی غیرت دی رتی ہے کہ بابے واسطے پیا پکینا ہے. تول چنگا دیگڑا پکا حلوے دا نال دیسی گھیر لا کے سیویاں پکاویں. وقت ونج کے کئی چاہ کے کوئی چاہ کے گھن ونج بیل چاہ بابے تے ڈاڈے دی قبر کھٹ کے دیگڑا ونج بابے دی قبر دے اندر پچاتے انہوں کھواتے پتہ لگے تینوں. میری گل تو انہوں عجیب تے ساختہ لگنی ہے مگر میں اصول دے اتے گل کر رہی ہاں, مسئلے دی گل کر رہی ہاں. یہ بابے نو کھواونا ہی تب بابا تا قبر دے اندر ہے کتھے ویک اگلا تجربہ ہی تے کو ہووے سی آباد ساریاں گلاں دا کہ بابے سن دن کے کوئی نہ. یار عقل کر, کھاندہ ملہ ہے, کھاندہ پیر ہے, کھاندہ صوفی ہے تے تو آدھا میرے بابا پیا کھاندہ ہے. اے بابے اور ہی جناب والملہ چونکہ فضیلتہ بیان کردہ ہے کہ جناب میں نو خواب آیا ہے. کیوں ہے خواب آیا ہے؟ صوفیاں نو بڑے خواب آدھے میں نو خواب آیا ہے. اچھا وال کے ہو یا جناب خواب جو تینو آیا ہے؟ آکھے میں نو خواب آیا ہے تے خواب ہے تیرا بابا ملیا ہے. اچھا وال کیڑے حال ہے چاہی بابا؟ آکھے یار اے نہ پوچھو. اودا کیوں؟ آکھے تیرا بابا پیروں ننگا, گلوں ننگا, سروں ننگا, بالکل ننگ دھڑنگ, نہ سر تے پگوڑائی, نہ تندے اتے چولا آئی, نہ تلے تیبن تے چادر آئی, نہ پیران دے اندر جتی آئی, نہ کوئی اجی چیز مہور ڈٹھی ہے. اچھا وقت ہور کے گل آکھے او وڈا تریسا آئی, وڈا پیاسا آئی, وڈا بکھا آئی. تے میں نندر جا کے مولوی صاحب تے صوفی صاحبہ تین جو نندر ڈٹھا ہے تو ہاویں کی تھا. آکھے میں تا اپنے گھر ستا پیاں یہ ہوئے ہون کوئی سادے دیاں گو بندہ او پوچھے مولوی تے پیر کولوں, او پوچھے او صوفی کولوں کہ او صوفی صاحبہ, او پیر صاحبہ, او حضرت صاحبہ, او پروفیسر صاحبہ ذرا اے تا گل دس جدہ توڑی یار میرا بابا جیندہ رہا ہے, جدہ انہوں بھوک لگ گیا, جدہ انہوں پیاس لگ گیا تو اپنے گھر دے اندر میری اماں جان دے کول آندائی. یار کچھ حیا کر مولوی صاحبہ, ہن مرن پیچھے میرا بابا ہی ہو
جہا ہو گیا ہے تیرے گھر دیاں کندھاں ٹپ کے تیرے گھر آ گیا تے تینوں آن ملیا نیندر دے اندر ذرا عقل تے حیا کر مگر جٹی اگا نہیں سچیندا ودا چون کے کرنا ہے ودا جناب اونوں ٹھڈے پانی دی ضرورت ہے نویں فریج دے اے نا مراد دیندا ہے ول ہیں اے مولوی دے پکھانڈ وے ہن اصولی گل سن لے مسئلہ سن لے ہن اے 15 شعبان نو جنہ عید بنایا ہے عید سمجھیا ہے انہاں دے کول پوچھ کیڑی قرآن دی آیت ہے جو اللہ نے فرمایا اے وی عید ہے او اکسی قرآن تا کوئی نہیں ول پوچھ کیڑی حدیث ہے جدے اندر اللہ دے پاک پیغمبر نے اے عید منائی ہوئے ابو بکر صدیق نے اے عید منائی ہوئے عمر فاروق نے اے عید منائی ہوئے عثمان غنی نے اے عید منائی ہوئے علی المرتضی نے اے عید منائی ہوئے حسن نے عید منائی ہوئے حسین نے عید منائی ہوئے حضرت امیر معاویہ نے اے عید منائی ہوئے اے اسامہ تے زید نے عید منائی ہوئے اللہ دے پاک پیغمبر دے صحابہ کرام وچوں کئی ایک صحابی نے عید منائی ہوئے تیار دس کیڑے صحابی نے عید منائی ہے مگر جداں پوچھ سے ملا کولوں جواب کوئی نہیں ملنا تینوں یہ جواب مل سی تا جھوٹیاں روایتاں کوڑیاں روایتاں ملنیاں جنہاں دے راوی تا شیعہ ہو سن جنہاں دے راوی کذاب ہو سن جنہاں دے راوی دجال ہو سن جنہاں نو محدثین تے ناقدین نے آکھیا دجال من الدجاجلا جڑے وڈے دجال ہو سن روایتاں انہاں دیاں ملنیاں کدوں کوئی ککڑ باز اسی تے روایتاں او دیاں ملنیاں کدوں کوئی اسی متروک تے روایت اسے دی ملنی ہے کدوں کوئی اسی جدا حافظہ کم نہیں کردا تے روایت اسے دی ملنی ہے اس وجہ واسطے میرے بھائی مسئلہ قرآن دا پکا لائے پیغمبر دی جب تک اتباع نہ کرے سے وڈی تو وڈی عبادت بھی اللہ قبولا اے ہن گل اصول دی ہے کہ کوئی اے تو وپار دی گل ہے اے ہے جے کہندے کول دلیل تا پیش کرے آوے سامنے میدان وچ آونا تا انہیں انہاں دی قسمت کی کوئی نہیں نا ہاں انہاں دے وڈکیاں کولوں او مر گئے ہڈیاں رول گیاں مگر کدی میدان وچ سامنے نہ آ سکے تے انہاں دا کیا حیثیت ہے جو اس دے مقابلے جو مد مقابل آ کے سامنے کوئی آ سکتا ہے بول شاباش جیڑا آسی اس دے مقابلے پاش ہو کے اس نال جڑا ٹکرے سی ٹکڑے ٹکڑے ہو کے تا تباہ ہو سکتا ہے مگر قرآن دا مقابلہ کرنا لا جمعیہ کوئی نہیں اوہ اشاعت و توحید و سنت بزرگ دا او نوجوانا تینو مبارک باد ہے جو تیکو اللہ نے نعمت دیتی تا قرآن والے اس نالو وڈی نعمت کائنات ہے ہو رو تے جے ہون تو وال قرآن نال غداری کرے تے منہ چاہی ودا ہوئے تو ہی حلوے دی ہوا ودا سنگدا ہوئے و تیرے نال دا بے حیات بے غیرتی کائنات ہے کون ہے کو گال سمجھ آئی کہ نہیں توجہ کر یہ دا جناب ہوندہ کہ ہے حرج کیڑی حلوہ پکاونا ہے یا ختم دیونا ہے پڑھنا تا قرآن ہے یہ حرجی کوئی نہیں توجہ کرائے میں پہلے تو انہوں آگ چکا گھڑی دو نہ دکھایا چپ کر کے بیٹھے رہو ایک چیز دا نا ہی وے سنت کیا بولو شاباش کیا ہے سنت تے دوئی شاید نا کیا ہے بولو بدعت ادو ہے پیغمبر دی سنت تے اس دے مقابلے دے اندر کیڑی شاہ ہے بدعت اور مسئلہ سمجھ سنت آدن پیغمبر دے عمل نو پیغمبر صحابہ کرام دے عمل نو کیا دن سنت تے سنت نو چھوڑ کے جڑا آپنو کوئی چیز گھڑ کے دین دے نا دوتے بدعت دی تعریف سن لگ پہلے بدعت اس عمل نو آدن کہ جس نو دین سمجھ کے کار ثواب سمجھ کے جڑا عمل کیتا جاوے مگر سنت دے اندر اس کا ثبوت نہ ملتا ہوئے نواں کم ایجاد کرنا ثواب سمجھ کے ثواب دی نیت دے اتے تے انہوں دین دا حصہ سمجھ کے کرنا اس نو کیا دن بدعت اور ایک پاسوں ہے پیغمبر دی سنت
دوے پاسو کیا ہے؟ بدعت۔ ہن جڑا بدعت کرے او پیغمبر دا سجن ہے کہ بول شابت دشمن ہے؟ او سنت نال بغاوت کر رہی ہے کہ وفاداری کر رہی ہے؟ والی ہوڑیاں کرن والا بھاویں کوئی ہے مولوی، بھاویں ہے کوئی پیر، بھاویں ہے کوئی جٹ ڈاڑیا، بھاویں کوئی ہے شیخ الحدیث، جیڑا پیغمبر دی سنت دا حیا نہیں کردا اساں اس دا کیڑا حیا کر؟ کو گل سمجھ آئی کہ نہیں؟ اس دا کوئی حیا نہیں، تے کو پیغمبر دا حیا نہیں، اساں تیرا حیا کروں؟ تو لگدا کون ہے؟ توجہ کر، اللہ اللہ، بدعت بہت بری بھیڑی چیز ہے، لہذا ہے کوئی عید نہیں۔ لوگ وقت عیدہ دین دین، اے جناب کوئی دھیانوں پیا دیندا ہے تے کوئی جناب جڑے سارے بدعت و رسومات اساں او رائج کیتی کھلوتے ہیں نا مسلمان، جو یہودیاں تے کرانہ لے کم۔ توجہ کر، جناب میں بیٹے دا رشتہ کیتا ہویا ہے تے منگنی ہوئی پئی ہے، ہاں عیدہ دیندا کھلوتا ہے، اور 6 سال ہو گئے، 15 سال ہو گئے، او ڈگریاں تے پتہ نہیں کیا کیا پیا عیداں پیا مل دیا، او اے عید بھی وال اتھے دین دین تے جڑیاں اے منگڑیاں تے رسم و رواج جڑے غیر شرعی کر چھڑے نا ول بعض اوقات جوندا ہے اگاں جڑے تنی ٹرٹ دیے تے کم بگڑدا ہے، ول مار کا چٹ کڈھی ودے انہاں کوئی آدا 2 لاکھ بندا میرا تے کوئی آدا میرا 4 لاکھ اے دیو چا پہلے تے گل پھر ہو سی۔ ہاں اس دی وجہ ہے جناب پیغمبر دی سنت تو ہٹ سے ول نتیجہ ہی ہو نکلدا اے اتھے عیداں کوئی نوہ نو پیا دیندا ہے، کوئی دھی نو پیا دیندا ہے، کوئی بھیڑاں نو پیا دیندا ہے، کوئی عید نہیں ہے۔ مسلماناں دیاں عیداں کتنی ہیں؟ 2۔ اس واسطے خیال کر، ہن کوئی آکھے جناب اساں تا ول اے پکائن چاول تے حلوہ تے فلانی شے اے تا اساں اللہ دے نام واسطے پکایا ہے۔ ہن پہلی گل نو یاد رکھ، جب تک طریقہ پیغمبر دا نہ ہو سی اللہ تیری عبادت نو قبول نہیں کریں گا۔